پڑھ پڑھ عالم فاضل ہوں کدے اپنے آپ نو پڑھیا ہی نہیں، جا جا وڑدا مندر مسیتاں کدے من اپنے وچ وڑیا ہی ایویں روز شیطان لڑنے کتے نفس اپنے نل لڑے آئی نہیں، بلے شاہ آسمانی اڈدیاں پڑھنے جیڑا کر بیٹھا انہوں پڑھیا ہی نہیں، جیڑا کر بیٹھا انہوں پڑھیا ہی نہیں، رب رب کر دے بڈھے ہو گے ملا پنڈت سارے، رب دا کھوج خورا نہ لبا اتے سجدے کر کر ہار، رب تیرے اندر وسدا ایک وچ قرآن اشارے، بلے شاہ رب نو ملدا جیڑا یار تو تن منوارے، جیڑا یار تو تن منوارے، تو مار دے ہر شے یار اپنے تو جے جتنی عشق دی بازی، یار دے نام دی تو نیت کھلو جا تینوں آکھن عشق نمازی، تے تیرا یار کرے جے تو کنگرو پالے، پاویں فتوی لاوے قاضی، بلے شاہ جگ رسدا رس جاوے پر اساں یار نو رکھنا ہے راضی، اساں یار نو رکھنا ہے راضی، این عشق دے محکمے میں گیا اگوں عشق نے میری دھنائی لٹ لئی، میں گیا سا عشق تو داد لون
اگوں عشق نے میری رسائی لٹ لئی عشق لٹدا ولیاں پیغمبرانوں تے کئیاں بادشاہاں دی بادشاہی لٹ لئی اج تیرا کی لٹیا ہے بلیا ایس عشق خدا دے خدائی لٹ لے ایس عشق خدا دے خدائی لٹ لے ایس عشق خدا دے خدائی لٹ لے پنجے وقت نمازاں پڑھیاں تے تینوں لوکی آکھن نہ ماری جنگ کر کے مڑ جت گھر آیوں تینوں لوکی آکھن غازی چڑھ انصاف دی کرسی بیٹھو تینوں لوکی آکھن قاضی بلے شاہ تو کچھ بھی نہیں کھٹیا جے تو یار نہ کیتا راضی جے تو یار نہ کیتا راضی جے تو یار نہ کیتا راضی جے میں تینوں باہر ڈھونڈاں تے میرے اندر کون سمانا جے میں تینوں اندر ڈھونڈاں پھر مقید جانا سب کچھ تو ہے تے سب وچ تو میں تینوں سب تو پاک پچھاڑا میں بھی تو ہے تے تو بھی تو ہے ایتھے بلا کون نمانا